صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على آل محمد كما باركت على إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما ورب زدني فهما اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما رب يسر ولا تعسر وتمم بالخير رب يسر ولا تعسر وتمم بالخير أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واتل عليهم نبأ إبراهيم ہر قسم دی حمد و ثنا بزرگی بڑائی کبریائی دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے جس اللہ رب العالمین نے پوری کائنات نو لفظ کن دے نال پیدا فرمایا سانو انسان بنایا اشرف المخلوقات بنایا مسلمان بنایا اپنے محبوب نبی کریم صلی اللہ علیہ وسلم دی امت بنایا اس مالک دا جنہ بھی شکر ادا کریے کم ہے بے شمار انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء والی بطحا پیغمبر رب عرض سما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے قابل احترام معزز سامعین حضرات سیدنا ابراہیم علیہ السلام دی حیات طیبہ بیان کرن تو پہلے اج دے خطبہ جمعہ اندر تسا احباب نو تعارف کروانا ہے ابراہیم علیہ السلام اللہ دے ہاں کس قدر برگزیدہ اور مقبول نے محبوب نے
اللہ رب العالمین نے انہاں نو کیسی شان اور عظمت نال نوازیا۔ شان ابراہیم خلیل اللہ علیہ السلام، اللہ رب العالمین نے ابراہیم نو اس جہان وچ انوکھی شان اور عظمت عطا فرمائی۔ اج سارے خطبہ جمعہ اندر انہاں دی عظمت اور فضیلت تے شان نو بیان کراں گا، اور اس تو بعد پھر انشاءاللہ اور والے خطبات جمعہ اندر انہاں دی حیات طیبہ انشاءاللہ تفصیل نال بیان ہوئے گی۔ قربانی تو پہلے انہاں دی سیرت طیبہ کا تذکرہ کرنا بہت ضروری ہے، تاکہ ہر قربانی کرنے والا ابراہیم نبی جیسا عقیدہ اور سیرت اپنا لے۔ سب تو پہلی شان اور عظمت ابراہیم خلیل اللہ دی، اللہ رب العالمین نے ابراہیم پیغمبر علیہ السلام نو اپنا صدیق اور خلیل بنایا۔ دوستی دے کئی ایک جملے نے، کئی ایک لفظ نے دوستی دے قرآن پاک اندر اللہ رب العالمین نے کئی ایک لفظ بولے نے جنہ دا معنی دوست ہے۔ دوستی دیا کئی قسمہ، کریم دا لفظ ہے، رفیق دا لفظ ہے، اور ولی، حمیم، خضول، بتانا، خلیل اور صدیق، یہ سارے لفظ جڑے نا جنہ دا معنی ہے دوست، لیکن سارے دا یہ دوستی مختلف قسم دی ہے۔ کریم دا معنی ہمسر دوست ہے، رفیق دا معنی ہمدرد دوست، نرم دل دوست، اور ولی دا معنی مددگار دوست، معاونت کرنے والا دوست، حمیم دا معنی گرم جوشی دخلان والا دوست، خضول دا معنی صرف زبانی کلامی دوستی، اور خلیل اے دا معنی ہے مخلص تے گہرا دلی دوست، صدیق دا معنی ہے سچا تے دیانتدار دوست۔ اللہ رب العالمین نے اے دو لفظ بڑے پسند فرمائے نے۔ ابراہیم نبی نو اے ساریاں دوستی دیا جنیاں قسمہ نے، سب تو اعلیٰ دوستی ابراہیم نبی نہ لائی۔ اللہ رب العالمین نے قرآن پاک وچ اپنا خلیل بھی آکھیا تے اپنا صدیق بھی آکھیا، یعنی سب تو اچھی دوستی لفظ خلیل والی ہے اور لفظ صدیق والی ہے۔ اگر اللہ دے قرآن پاک تے غور کرو، اللہ فرماندے نے وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اس قرآن پاک وچ ابراہیم نبی دا تذکرہ فرما دو۔ کون ابراہیم نبی؟ فرمایا جو میرا نبی بھی ہے تے میرا صدیق بھی ہے۔ صدیق سچا دیانتدار دوست۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، قرآن پاک وچ میرے ابراہیم نبی دا تذکرہ فرما دو جو میرا
خلیل بھی میرا صدیق بھی ہے اور میرا پیارا نبی بھی ہے۔ صدیق دا معنی سچا تے دیانتدار دوست، اور اللہ پاک نے قرآن پاک اندر دوسرے مقام تے فرمایا وَاتَّخَذَ اللَّهُ ابراہیم خلیلا، فرمایا اللہ رب العالمین نے حضرت ابراہیم نو اپنا خلیل بنایا ہے۔ خلیل آندے نے جڑا مخلص ہوئے تے گہرا دلی دوست ہوئے، جدے دل وچ سچا پیار ہوئے تے بہت زیادہ پیار ہوئے۔ اللہ رب العالمین نے قرآن پاک دیاں انہاں دو آیتاں وچ ابراہیم نبی نو اپنا صدیق بھی آکھیا تے اپنا خلیل بھی آکھیا۔ فرمایا ہے میرا سچا دیانتدار دوست ہے، میرا پیارا دلی دوست ہے، مخلص دوست ہے۔ اللہ رب العالمین نے پھر ایک مرتبہ نہیں فرمایا، میں کئی مرتبہ اور کئی انداز نال ابراہیم دا امتحان لیا ہے۔ ابراہیم نبی 100% کامیاب رہا، ہر امتحان تے آزمائش وچ انہیں 100 نمبر لیا ہے۔ اللہ فرماندے نے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ، فرمایا میں کئی مرتبہ ابراہیم نبی دی آزمائش کیتی ہے، کئی مرتبہ امتحان لے آئے، فَأَتَمَّهُنَّ 100% کامیاب نکلے آئے۔ اللہ فرماتے ہیں قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا، میں اپنے ابراہیم نبی نو ایدے عوض وچ اتنا بڑا مخلص تے گہرا دلی دوست، سچا تے دیانتدار دوست، فرمایا میں ایدے عوض وچ ایدے معاوضے وچ ابراہیم نبی نو ساری دنیا دے لوگاں دا پیشوا بنا دیتا ہے۔ انی جاعلک للناس اماما، میں ساری دنیا دے لوگاں دا پیشوا بنا دیتا ہے۔ اج ویکھ لو پوری دنیا دے لوگ جڑے نے ابراہیم نبی دی طرف نسبت کرنا اپنی سعادت سمجھدے نے۔ یہودی آندے نے اسی بھی ابراہیمی ہاں، عیسائی آندے نے اسی بھی ابراہیمی ہاں، مشرکین مکہ آندے نے اسی بھی ابراہیمی ہاں۔ ہر کلمہ پڑھنے والا مسلمان آخری ساری امت آندی ہے میرے تے تواڈے محبوب پیغمبر فرماندے نے اسی بھی ابراہیمی ہاں۔ اللہ فرماندے نے ذرا غور تے کرو نا، قال انی جاعلک للناس اماما، قال ومن ذریتی، قال لا ینال عہد الظالمین۔ یا اللہ سنیا ایک امامت پیشوائی دا کہ میری اولاد وچ بھی جاری رکھی۔ حضرت ابراہیم نبی کو اپنی اولاد کا فکر پیدا ہو گیا، فرمایا میرے ابراہیم تیری اولاد وچوں میں تیرے نال وعدہ کرنا اج تو بعد جنے نبی پیدا ہون گے وہ سارے دے سارے تیری اولاد وچوں ہون گے۔ ظالماں نوں نبوت نہیں ملے گی، ظالماں نوں امامت دا پیشوائی دا عہدہ نہیں ملے گا۔ اللہ پاک نے ابراہیم نبی نو کتنا شان عظمت عطا فرمائی ہے۔ ابراہیم نبی تو بعد جنے نبی پیدا ہوئے نے وہ سارے ابراہیم پیغمبر دی اولاد وچوں ہوئے نے۔ اج کسے خاندان وچوں کوئی ایم پی اے بن جائے نا، ایم این اے بن جائے، وہ خاندان بڑا خوش ہوندا ہے،
بڑا فخر کردا ہے، بڑا ناز کردا ہے، بڑی سعادت سمجھدا یار ساڈے خاندان وچوں فلاں ایم این اے فلاں ایم پی اے، ساڈے خاندان وچوں فلاں سیاستدان، ساڈے خاندان وچوں فلاں عالم دین ہویا ہے، ساڈے خاندان وچوں فلاں محدث گزریا ہے۔ لوگ بڑا ناز کردے نے، بڑا فخر کردے نے، لیکن میں قربان جاواں ابراہیم پیغمبر دی عظمت تو، ابراہیم دی شان تو، جنہ دی اولاد وچوں اللہ پاک نے ایک نہیں دو نہیں ہزاراں نبی پیدا فرمائے نے، ہزاراں نبی ابراہیم پیغمبر دی اولاد وچوں، ہزاراں نبیاں دا باپ، ہزاراں نبیاں دا باپ اسحاق نبی دی لڑی وچوں ہزاراں نبی پیدا ہوئے نے، جنہاں دا باپ ابراہیم پیغمبر ہے، اور میرے تے تواڈے محبوب پیغمبر جناب اسماعیل دی لڑی وچوں پیدا ہوئے، اور میرے تے تواڈے پاک نبی دے والد جد امجد جناب ابراہیم نبی نے دسو نا کس قدر عظمت تے شان پائی ہے۔ اللہ پاک نے فرمایا او دنیا کائنات دے لوگوں ابراہیم نبی نو میں اپنا صدیق بھی آکھیا ہے، اپنا خلیل بھی آکھیا ہے، اتنی عظمت شان ابراہیم نبی نے پائی ہے۔ ذرا غور کرو نا، زمیناں دا رب، آسماناں دا رب، کائنات دا رب کہہ رہا ہے ابراہیم میرا خلیل بھی ہے، ابراہیم میرا صدیق بھی ہے۔ کتنی عظمت والی گل ہے، کتنی شان والی گل ہے۔ ابراہیم پیغمبر اتنی شان والا جیڑا کائنات دے رب دا خلیل ہے، جیڑا کائنات دے رب دا صدیق ہے، او دی عظمت نو کون پہنچے؟ قرآن پاک وچ اے دو لقب اللہ پاک نے عطا فرمائے نے، ابراہیم پیغمبر نو عطا فرمائے نے، اور دوسرا شان اللہ پاک نے بیت اللہ دے سین وچ ایک نشانی رکھی ہے، اس نشانی دا نام مقام ابراہیم ہے۔ جس پتھر تے کھڑے ہو کے ابراہیم پیغمبر بیت اللہ کی تعمیر پہ کر دینے، اس پتھر تے ابراہیم نبی دے قدماں دے نشان لا دیتے۔ اس پتھر تے لوگ ویندے نے، ویکھو کتنا پیارا وہ پتھر ہے جتے ابراہیم نبی دے قدماں دے نشان لگے نے۔ اللہ پاک نے اس پتھر دا نام رکھ دیتا ہے مقام ابراہیم۔ فرمایا وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ اساں بیت اللہ نو ثواب دی جگہ، امن دی جگہ بنایا ہے، اور اوتے جاؤ گے تے ویکھو گے ایک پتھر، اس پتھر نو مقامی ابراہیم آندے نے۔ اے پتھر تے ابراہیم کھڑا ہوندا ہے، اور تے اللہ پاک نے پتھر دی جگہ تے تواڈے واسطے مصلی بنا دیتا ہے، نماز دی جگہ بنا دیتی ہے۔ جدوں وی 7 چکر پورے کر لو مقامی ابراہیم تے 2 رکعت نماز پڑھنی ہے۔ اور مولانا بڑا پیارا ترجمہ کر دینے، فرمایا اساں بنایا لوکاں کارن کعبہ جگہ امن دی، مقام ابراہیم بناؤ جگہ نماز پڑھن دی، مقام ابراہیم تے آؤ بعد طواف بائی، 2 رکعت نماز اداؤ لٹو رحمت الہی۔
کنا شان ہے قیامت تک دنیا بیت اللہ جاندی رہے گی طواف کرتے رہن گے مقام ابراہیم دیاں زیارتاں کرن گے اللہ پاک نے ابراہیم دی یادگار قائم کر چھڈی ہے پہلی شان ابراہیم نبی دی اللہ نے قرآن پاک وچ اپنا خلیل بھی آکھیا تے صدیق بھی آکھیا دوستی دیاں سب تو اعلی قسماں نے خلیل ہونا تے صدیق ہونا دوجا شان ہے بیت اللہ دے اندر ابراہیم دے قدماں دے نشانات والا اللہ نے پتھر قیامت تک محفوظ کر دیتا ہے اور تیسری شان اللہ پاک نے ابراہیم نبی کو عطا فرمائی اللہ فرماتے نے کائنات اندر اے ہو گیا لیڈر کوئی نہیں آیا اے ہو گیا رہبر کوئی نہیں آیا اے دیا قائدانہ صلاحیتاں ابراہیم نبی نے کلے نے اتنا کم کیتا توحید دا اتنا کم کیتا ہے دین دا فرمایا کلے نے ساری امت دے برابر کم کیتا ہے ساری امت مل کے وہ کام نہ کر سکے جیڑا کام اللہ دے خلیل ابراہیم نبی نے عطا کیتا ہے آج ایک بت نہیں کوئی توڑ سکتا ابراہیم نبی نے ساری قوم دے بت پاش پاش کر دیتے ٹکڑے ٹکڑے کر دیتے نے اور اللہ پاک نے اپنے آخری نبی نو فرمایا اے میرے محبوب نبی تو ساری دنیا واسطے نبی بن کے آیا ہے تیری شان بہت زیادہ ہے ورفعنا لک ذکرک تیری شان بہت زیادہ ہے وما ارسلناک الا رحمتا للعالمین تیری شان بہت زیادہ ہے لیکن جویں ابراہیم ایک لیڈر اور ایک قائد دی حیثیت نال دنیا دے سامنے پیش آیا ساری امت تو بڑا کم دین دا کر گیا فرمایا شاناں تہاڈیاں بہت زیادہ نے لیکن انہاں چیزاں وچ تسی وی ابراہیم نبی دی پیروی کرو ابراہیم پیغمبر دے نقشے قدم تے چلو ابراہیم نبی دے پیچھے پیچھے چلو اللہ کیسی عظمت ابراہیم نبی دی اللہ پاک نے ایسا لیڈر بنایا ہے ایسا رہبر بنایا ہے ایسا رہبر بنایا ہے فرمایا ان ابراہیم کان امہ قانتا للہ حنیفا ولم یک من المشرکین شاکرا لانعمہ اجتبا وہداہ الی صراط مستقیم وآتیناہ فی الدنیا حسنہ وإنہ فی الآخرۃ لمن الصالحین ثم اوحینا الیک ان اتبع ملت ابراہیم حنیفا وما کان من المشرکین فرمایا میرا ابراہیم کلائی امت ہے اللہ دا فرما بردار ہے یک طرفہ اللہ نو منن والا ہے ابراہیم پیغمبر مشرکہ تو نہیں مشرکین مکہ بھی شرک کرنے والے عیسائی بھی شرک کرنے والے یہودی بھی شرک کرنے والے فرمایا ابراہیم تو اڈے جیسا نہیں ابراہیم تے اللہ دا بڑا فرما بردار تھی اور بڑا زبردست مواحد سی اللہ پاک دیا نعمتاں تے شکر کرنے والا اللہ نے چنیا ہے پسند فرمایا ابراہیم نو ابراہیم نبی نو صراط مستقیم تے چلایا اور اللہ پاک نے دنیا دے اندر بھی آخرت دے اندر بھی صالحین کو چنیا ہے فرمایا اے میرے محبوب پیغمبر میں تواڈے بارے وحی کرنا وا ثم اوحینا الیک
अनित्ताबे मिल्लत इब्राहीम हनीफा। ए मेरे प्यारे नबी, ए मेरे आखिरी नबी, ए मेरे लाडले नबी, इब्राहीम दे दीन दी मिलत इब्राहीमी दी, इब्राहीम दे तरीके दी पैरवी करो। इब्राहीम पैगंबर ने सारी जिंदगी शिरक दी जंग लड़ी है, शिरक दे मुकाबले ते जंग लड़ी है। तो ईद दा मुवाहिद जबरदस्त बन के ते सारी जिंदगी शिरक नु पटा मटाया है। अनित्ताबे मिल्लत इब्राहीम हनीफा व मा काना मिनल मुशरिकीन। इब्राहीम दा अंदाज मैनू इन्ना पसंद आया है, फरमाया तुसी भी इब्राहीम दा अंदाज अपना लो। सारी जिंदगी लोगों को अल्लाह की पहचान करवाई है। मैं बाज दफा ना उन्होंने मौलवियों तो बड़ा हैरान होना जेड़े 2-2 4-4 महीने की साल की लंघ गए ने, वो मां की शान ही बयान करी आउंदे ने, कोई बाप की शान बयान करी आउंदा है। लोगों को रवार हो के पैसे इकट्ठे किते, दसो इस मुसल्ले दा, इस मिंबर दा, इस दीन दा हक अदा नहीं करते जब तक अल्लाह की पहचान ते अल्लाह का तारफ लोगों को नहीं करवाया जाएगा। उस वक्त तक इन्हें मुबल्लग होने का और दीन का दाई होने का हक अदा नहीं किया। इब्राहीम नबी दा अंदाज अल्लाह को इस कदर पसंद है, अल्लाह फरमाते ने मेरे महबूब नबी जिन्हें मेरा इब्राहीम नबी लोगों शिरक की मुजम्मत और शिरक के खिलाफ जंग लड़ता है, फरमाया तुसी भी वो अंदाज अपनाओ। मेरे नबी ने भी वो अंदाज अपनाया है। एक वेला आया कि जिवें इब्राहीम ने उन्होंने बुत कदे बुत खाने अंदर सारे झूठे खुदावां सारे का सत्यानाश किया। एक वक्त आया मक्के बैतुल्लाह के अंदर 360 खुदा बना के रखे गए। हर एक ने अपना मुश्किल कुशा बनाया है, हर एक ने अपना हाजत रवा बनाया है। इब्राहीम नबी का मुजस्समा, दीगर नबियों के मुजस्समे, मेरे ते तुहाडे महबूब पैगंबर ने इब्राहीमी अंदाज अपनाया। वो सारे खुदा चुक चुक के बाहर बैतुल्लाह को सुटे और उन्होंने टुकड़े टुकड़े कर दिते। अल्लाह को ये अंदाज पसंद है। अल्लाह की तौहीद सुनाओ और शिरक की मुज़म्मत करो। अल्लाह फरमाते ने जेड़ा ये काम ना करे ना, इस गल तो मुंह फेर ले, बेवकूफ आदमी है, ओदे विच अकल नहीं। पहला सुपारा है ते आखिरी रकू है। मौला फरमाते ने वमैया रकबो हम मिल्लत इब्राहीम इल्ला मन सफिया नफ्सा वलकद इस्तफैनाहु फिद दुनिया व इन्नहु फिल आखिरति लमिनस सालिहीन। इज़ क़ाल लहु रब्बुहु अस्लिम काल असलम तो ले रब्बिल आलमीन। ए मेरे महबूब पैगंबर असा तुहानू फरमाया मिलत इब्राहीमी एदी पैरवी करो। इब्राहीम नबी दा अंदाज अपनाओ, इब्राहीम नबी दा तरीका अपनाओ, उन्हां दा तरीका अपनाओ। तुहाडे लई नमूना है, उसवा हसना है। फरमाया ए भी गल याद रखो, जेड़ा बंदा इब्राहीम दा तरीका नहीं अपनाउंदा, इब्राहीम दा अंदाज नहीं अपनाउंदा, फरमाया ओ बेवकूफ आदमी है। इल्ला मन सफिया नफ्सा, इल्ला मन सफिया नफ्सा। और लोगों इब्राहीमी अंदाज अपनाओ। आमा वक्त अल्लाह दे मुवाहिद बंदे बन के शिरक दे मुकाबले ते खड़े रहा करो। अल्लाह ही हाजत रवा है, अल्लाह ही मुश्किल कुशा है, अल्लाह ही सबनू पालन वाला है, अल्लाह ही सबनू पैदा करने वाला है, अल्लाह ही सब दा मालिक है। अल्लाह दे कोई सारे अंदर लफे नुकसान है। और जरा गौर करिया दे कौन इब्राहीम। अल्लाह फरमाते ने बड़ा कद इस्तफैना फिद दुनिया व इन्नहु फिल आखिरति लमिनस सालिहीन। असा इब्राहीम नो दुनिया
تے چنیا آخرت وچ بھی میرے نیک بندیاں تے شمار ہے اللہ فرماندے نے انہاں دی خاص خوبی ہے اللہ دی طرف پیغام آیا تے ابراہیم نے نہیں آکھیا مشورہ کر لواں فوراً آکھیا اسلمت لرب العالمین اے اللہ دا حکم ہے تے میں من وی لے آئے اللہ دا اسی سناونے نا اللہ دے حکم قرآن پاک چ بندیاں نو یہ نماز دا حکم ہی سنائیو اللہ دا حکم ہے اللہ نے 750 ورا کیا نماز پڑھو نماز بندیاں نو پرواہ ہی کوئی نہیں ہاں میرے کو نہیں ہوندا ایک کام بڑا مشکل ہے فرمایا ابراہیم نبی دی خوبی ہے فرمایا فوراً ابراہیم نے آکھیا یا اللہ اے تیرا حکم آ گیا تے میں من وی لے آئے اور ابراہیمی طریقے بنو منہ جڑا بھی موڑے کے آکھے اللہ اسنو تو رشتہ تو ہی دو توڑے ابراہیم صدیق تائی مولا خلیل بنایا دنیا وچ فضیلت دے کے رتبہ شان ودایا اشر دیہاڑے اس دے بختی اچے چنگے نیکاں دے وچ شامل ہوسی رحمت رنگو رنگے ابراہیم نبی دا بڑی دلچسپی دے نال بڑے ذوق تے شوق دے نال تذکرہ سنو ایسا عظیم الشان پیغمبر ہے کہ رب آخری نبی نو آندا ہے کہ میرے ابراہیم دا طریقہ اپنا لو میرے ابراہیم دا انداز اپنا لو اللہ پاک نو اتنا انداز پسند ہے اور پنجواں شان ابراہیم نبی دا اج دنیا تے اگر کوئی بندہ کسی دے نال اوکھے سوکھے وچ وفاواں کردا ہے اے اوکھے سوکھے ویلے وچ دوستی نبھائے وفاداری کرے تے اے دی وفاداری دا چرچا اے دے موت تو بعد بھی لوگ کردے نے آندے نے یار فلاں بندہ بڑا وفادار سی اونے دوستی نبھان والی اخیر کر چھڈی ہے اینے پیار والی اخیر کر چھڈی ہے بڑائی مخلص آدمی بڑائی سچا دیانتدار آدمی ایک یاراں دا یار ہے اللہ فرماندے نے دنیا والے تسی تے اپنے یاراں دیاں گلاں کردے ہو لیکن ایک میرا بھی یار گزریا ہے فرمایا و ابراہیم الذی وفا ابراہیم میں رب دا بڑا وفادار سی میں رب نال بڑا پیار کرنے والا ہر موت تے اللہ پاک دی شان بیان کرنے والا ابراہیم پیغمبر رب آندا میرا بڑا وفادار سی یار گل انج ہوے حالات جننے مرضی مشکل آ جان جننے مرضی مشکل آ جان لیکن اپنے اللہ نال بے وفائی نہ کریں اللہ کہے میرا وفادار بندہ ہے انہیں ساری زندگی شرک نہیں کیتا انہیں توحید بیان کیتی ہے اللہ پاک دی قسم اٹھا کے آنا کہ جنہاں نے توحید والی زندگی بسر کیتی ہے انہاں دے کدی جنازے تو ویکھے اللہ پاک جنازے تے کنیاں بہاراں لاوندا اللہ پاک انہاں نوں کیسیاں شاناں عطا فرمائیاں کہ جنہاں دی موت بھی لوگاں واسطے مثال بن جاندی ہے اللہ نوں انہاں توحید دا انداز پیارا ہے اللہ فرماندے نے ابراہیم دا مواحدانہ انداز مینوں اللہ نو اتنا پسند آیا ہے او چھویں شان سن ابراہیم نبی دی اللہ پاک فرماندے نے اے میرے سونے محبوب نبی تیرے لیے تے تیری امت لئی
میں ابراہیم نبی نو اسوائے حسنہ بنا دیتا ہے، بہترین نمونہ بنا دیتا ہے۔ اینا انداز پسند آیا، اور ذرا ابراہیم دے جملے تے غور کرے آجے، فرمایا قد کانت لکم اسوۃ حسنہ فی ابراہیم والذین معہ اذ قالوا لقومہم انا براء منکم ومما تعبدون من دون اللہ کفرنا بکم وبدا بیننا وبینکم العداوۃ والبغضاء ابدا حتی تؤمنوا باللہ وحدہ۔ قوم اللہ نے شرک کر دیے تے ابراہیم نبی دی برادری، چاچے تائے، رشتے دار سب نو مخاطب ہو کے کہنے لگے سنو، میری تواڈی لڑائی اس وقت تک نہیں مک سکتی جب تک تسی ایک اللہ نو نہ من لو۔ اے بغض، اے لڑائی، اے کینہ قائم دائم رہے گا جب تک تسی ایک اللہ تے ایمان نہ لے آؤ کہ سارا جہان بناؤن والا اللہ اور چلاؤ والا بھی اللہ۔ فرمایا ہے بغض انی دیر تک قائم رہے گا، لڑائی رہے گی ساڈی تواڈی جب تک ایک اللہ تے ایمان نہ لاؤ، ایک اللہ نو نہ من لو۔ اللہ نو یہ گل ایڈی پسند آئی، فرمایا اے میرے معبود تواڈے لئی اور تواڈی امت لئی اس گل وچ ابراہیم نمونہ ہے، اسوہ حسنہ ہے، بہترین ماڈل ہے۔ اس انداز دی زندگی کو ساڈے کی یعنی وہ ساڈے رشتے دار نے یار، پھر بھی آخر خون ہے۔ اللہ نو انہاں چیزاں دی کوئی پرواہ نہیں۔ جیڑا مشرک ہے وہ جیڑا بھی ہے اللہ دیاں او دی کوئی قدر نہیں، اللہ پاک دیاں او دا ذرہ برابر بھی احترام نہیں۔ اللہ فرماندے نے اے میرے محبوب نبی قد کانت لکم اسوۃ حسنہ فی ابراہیم، ابراہیم نبی تواڈے لئی نمونہ ہے، اسوہ حسنہ ماڈل ہے۔ فرمایا کس گل اندر کہ ابراہیم نبی نے فرمایا تواڈے نال میرا کوئی تعلق نہیں، تواڈے نال میری کوئی رشتہ داری نہیں، میری تواڈی لڑائی اتنی دیر تک مک نہیں سکتی جب تک تسی ایک اللہ کو مشکل کشا نہ منو، ایک اللہ کو حاجت روا نہ منو، ایک اللہ کے ایمان نہ لے آؤ۔ حتی تؤمنوا باللہ وحدہ، ابراہیم نبی کا ایمان اتنا مضبوط ہے پرواہ ہی کوئی نہیں دنیا دی۔ فرمایا ایک اللہ نو من لو، میری تواڈی محبت پیدا ہو جائے گی، میرا تواڈا رشتہ قائم ہو جائے گا۔ اللہ نو ایک گل اتنی پسند آئی ہے، 7واں شان ابراہیم نبی دا، اللہ نے فرشتیاں نو بھیجیا، فرمایا جاؤ میرے ابراہیم نو سلام کر کے آؤ۔ فرشتے سلام کرنا ہے نے ابراہیم نبی نو۔ اللہ پاک نے 1000 سال بعد قرآن پاک اپنے محبوب نبی تے نازل فرمایا، فرمایا میرے سونے محبوب نبی ابراہیم نبی جدوں سارے امتحانہ چو کامیاب ہویا ہے، فرمایا میں فرشتیاں نو بھیجیا، فرشتیاں نے آ کے سلامت کیتا ہے، میں ابراہیم نبی دی عظمت نو 4 چند لگا دیتے نے۔ وَلَقَدْ جاءت رسلنا ابراہیم بالبشرى قالوا سلاما، رب دے سلام آندے نے۔ 8ویں شان ہے اللہ فرماندے نے کائنات دے لوگو میرا ابراہیم کوئی عام نبی تے نہیں اور جنوں فرشتے بھی سلام کر دے نے بلکہ میں کائنات دا رب سلام کرنا وا۔ واہ ابراہیم تیرا کتنا مضبوط عقیدہ ہے، واہ ابراہیم تیرا کتنا مضبوط نظریہ ہے۔ اللہ پاک کائنات دا رب سلام کردا ہے، فرمایا
सलाम अला इब्राहीम कज़ालिका नजज़िल मुहसिनीन कज़ालिका नजज़िल मुहसिनीन। मैं कायनात दा रब इब्राहीम नूं सलाम आना। ओ कौन इब्राहीम जिन्हें मुशरकां नूं आखिया मेरी तुहाडी लड़ाई उन्नी देर तक नहीं मुक्केगी जब तक एक अल्लाह पे ईमान न लाया हो, जब तक एक अल्लाह नू ना मन लवो। अल्लाह फरमाते ने सलामुन अला इब्राहीम सलामुन अला इब्राहीम। अल्लाह सलाम पिया करता है। आओ 8वीं शान इब्राहीम पैगंबर दी सुनो ना। 8वीं शान है अल्लाह सलाम करदा ते 9वीं शान जदों कोई आदमी फौत हो जाए लोग ओदियां खूबियां गिनन नेकियां गिनन लोग ओदियां अच्छाइयां बयान करन ओदी इज्जत ते शान बयान करन ओदे जान तो बाद भी लोग तारीफां करन। ए अल्लाह पाक ने इब्राहीम नबी नो ए मिसाली शान अता फरमाया। आज तो कई हजारों साल पहले इब्राहीम नबी दुनिया तो चले गए। पूरी दुनिया ते इब्राहीम नबी दियां शानां बयान हो रही ने। अज वेखला किते मस्जिद वजीर बेगम एदे अंदर खुतबा जुमा दा उन्वान है शान इब्राहीम खलीलुल्लाह। अल्लाह पाक दे कुरान पाक ने इब्राहीम दिया शानां बयान फरमाइयां ने। रब आंदा इब्राहीम दे जान तो बाद मैं क़यामत तक इब्राहीम दियां शानां कायम कर छड़ियां ने। ओ सारी जिंदगी मेरी तौहीद दी जग लड़न वाला सारी जिंदगी मेरे नगमे आलापन वाला फरमाया ओदे जान तो बाद मैं ओदा जिक्र खैर लोकां दियां ज़ुबानां ते रख दिता है। पता रखना अलैहि फिल आखिरीन क़यामत तक इब्राहीम दा जिक्र खैर मैं दुनिया में कायम कर छड़िया है। कि अल्लाह पाक ने बैतुल्ला इब्राहीम दी यादगार बना छड़िया है। किते कुर्बानी दा मसला इब्राहीम दी यादगार किते हजे बैतुल्ला इब्राहीम दी यादगार किते दरूद इब्राहीमी नमाज विच रख दिता है। इब्राहीम दा जिक्र खैर लोकां दी जुबान ते जारी रहे। और अल्लाह पाक ने कुरान पाक विच बड़ी कसरत ना इब्राहीम नबी दा जिक्र बयान कर छड़िया है। लोग क़यामत तक कुरान पाक पढ़ते रहेंगे। इब्राहीम नबी दियां यादां दुनिया ते कायम रहणगियां। अज हर बंदा चाहता है कि मेरे जान तो बाद भी यार लोग ना मेरिया तारीफा करन लोग मेरिया आशाइयां बयान करन लोग आखन यार बड़ा अच्छा सी। अगर चाहते हो अल्लाह दे जबरदस्त मुवाहिद बंदे बन जाओ अल्लाह पाक नाल प्यार पा लो अल्लाह मरण तो बाद भी यादगारा कायम कर छड़ेगा। अल्लाह कुरान पाक में बार बार आंदा है ओ मेरा इब्राहीम मुशरक नहीं सी मुवाहिद सी अल्लाह नूं इन्ना प्यारा लगा। अल्लाह पाक ने इब्राहीम नबी दी यादगारां कायम कर छड़ियां। 10वीं शान इब्राहीम नबी दी अल्लाह फरमांदे ने इन्ना इब्राहीम लअव्वाहुन हलीम। फरमाया मेरा इब्राहीम बड़ा ही नरम दिल सी मेरा इब्राहीम बड़ा ही बुर्दबार सी। 11वीं शान अल्लाह पाक ने कुरान पाक विच बयान फरमाया दुनिया के लोग मुसीबत आ जाए कोई एमपीए की तरफ जाता है कोई एमएनए की तरफ जाता है कोई तमीज ते दम करने वाले की तरफ जाता है। मेरे इब्राहीम से जिदों भी परेशानी आई है जिदों भी तकलीफ आई है इब्राहीम ने फौरन अपने अल्लाह ने राबता किया है। फरमाया इन्ना इब्राहीम लहलीमुन अव्वाहुम मुनीब।
نصیب. ابراہیم اللہ دی طرف رجوع کرنے والا, سیاسی لیڈران دی طرف رجوع کرنے والا نہیں, افیسران دی طرف رجوع کرنے والا نہیں. جدوں بھی کوئی مصیبت آئی ہے, پریشانی آئی ہے, فوراً اپنی اللہ دے نال رابطہ کیتا ہے. اور 11ویں شان ساڈا عقیدہ ابراہیمی ہے. اللہ پاک نے فرمایا ما کان ابراہیم یہودیا ولا نصرانیا ولکن کان حنیفا مسلما وما کان من المشرکین. فرمایا لوگوں سن لو, آج ہر بندہ ہی آندا میرا تعلق ابراہیم نبی نال ہے, واضح اعلان اللہ دا. فرمایا میرا ابراہیم یہودی بھی نہیں, میرا ابراہیم عیسائی بھی نہیں, اور میرا ابراہیم مشرک بھی نہیں. مشرکین مکہ بیت اللہ دے اندر 360 خدا بنا کے رکھے نے. فرمایا میرا ابراہیم مشرک بھی نہیں. اللہ کون ابراہیم؟ فرمایا ولیکن کان حنیفا مسلما, میرا ابراہیم یک طرفہ مسلمان ہے, ایک اللہ دی پوجا کرنے والا مسلمان ہے. اگر غور کر دے جایا جے 13ویں شان ابراہیم نبی دی حضرت انس بیان کر دے نے. ایک آدمی نبی پاک دے کول آیا, صحیح مسلم شریف دی حدیث ہے. ایک آدمی آیا تے آ کے آندا ہے یا خیر البریہ, اے ساری مخلوق تو بہتر انسان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو ایک جملہ سنیا تے آپ نے فرمایا او اللہ دے بندے, اے تے شان ابراہیم نبی دی ہے, ذاکا ابراہیم. بعض دفعہ میرے محبوب پیغمبر بڑے عاجزی دے کلمے بول دے, کوئی فخر والی گل نہ کر دے. فرمایا ساری مخلوق تو بہتر اللہ نے ابراہیم نبی نو بنایا ہے. صحیح مسلم شریف کتاب الفضائل اندر باب فضائل ابراہیم اندر حدیث موجود ہے. اللہ دے نبی فرماندے نے مینوں ساری مخلوق تو بہتر کہن والے ذاکا ابراہیم, اے تے میرے جدی امجد دی شان ہے, اے تے رب دے خلیل اللہ دی شان ہے. اللہ پاک نے ساری مخلوق جو بہتر بنایا کیویں؟ ہزاراں نبیاں دا باپ ابراہیم ہے, میرا بھی باپ ابراہیم ہے, اور جننے نبی انہاں تو بعد آئے نے وہ سارے نبی ابراہیم دی اولاد وچوں آئے نے. فرمایا ہے شان اللہ پاک نے ابراہیم نبی نو عطا فرمائی ہے. اور 14ویں شان سنو, میرے محبوب نبی فرماتے نے انکم تحشرون وفاتن عراتن غرلن کما بدانا اول خلق نعیدہ وان اول الخلائق یقصی یوم القیامت ابراہیم الخلیل. اللہ دے نبی فرماتے نے قیامت دے دن حشر دے میدان میں جدوں لوگاں نوں اٹھایا جائے گا, ننگے پاؤں ہون گے, ننگے سر ہون گے, انہاں دے جسماں تے لباس نہیں ہوئے گا, اور ختنے بھی نہیں کیتے ہون گے. سونے محبوب پیغمبر فرماتے نے ساری دنیا دے انساناں نوں حشر دے میدان میں جمع کیتا جائے گا, جویں پیدا ہو پہلی دفعہ ہوئے اسی طرح دوسری دفعہ بھی پیدا ہون گے, بالکل ننگے ہون گے. وَإِنَّ أَوَّلَ الْخَلَائِقِ يُقْصَى يَوْمَ الْقِيَامَةِ ابراہیم الخلیل. فرمایا ساری مخلوق تو پہلے جنتی لباس پہنایا جائے گا, ابراہیم نبی نو پہنایا جائے گا. حشر دے میدان میں سب تو پہلے لباس ابراہیم نبی نو پہنایا جائے گا. 15ویں شان سنو, ابراہیم پیغمبر کون ہے؟ حضرت عبداللہ
بن عباس فرماتے نے اللہ دے پاک نبی نے جدوں مکہ فتح کیتا ہے بیت اللہ دے اندر داخل ہون لگے ویکھیا دے اندر بت رکھے نے اور انہاں دیاں تصویراں مجسمے پے نے اللہ دے نبی نے ویکھیا سامنے مجسمہ سب تو وڈا مجسمہ ابراہیم نبی دا ہے اسماعیل نبی دا ہے حضرت عیسیٰ نبی دا حضرت مریم صدیقہ دے اے مجسمے رکھے نے نبیاں دے ولیاں دے اور انہاں دی پوجا بیت اللہ دے اندر ہو رہی ہے سونے محبوب نبی ویکھ کے فرماندے نے اے میرے صحابہ گل سنو قاتلہم اللہ انہاں کافراں نو برباد کرے اللہ انہاں کافراں نو تباہ کر دے واللہ ان استقسما بالازلام قطو فرمایا ابراہیم نبی نے اے جننے بھی نبیاں دے مجسمے بنائے گئے اسماعیل نبی دے عیسیٰ نبی دے اور انہاں دے ہتھاں وچ پھال کڈن والے تیر پکڑائے گئے نے فرمایا انہاں نبیاں نے ساری زندگی ایک کام نہیں کیتا اللہ انہاں نو تباہ کر دے برباد کر دے اے تے ساری زندگی لوکاں نو اپنے اللہ دی طرف بلاندے رہے فرمایا بلال انہاں نو توڑ توڑ کے باہر کڈیا سونے نبی دے ہاتھ وچ سوٹی ہے آپ لکڑی مار دے جاندے نے تے آندے نے جا الحق وزاق الباطل ان الباطل کان زہوقا بیت اللہ دے اندروں 360 جو نبیاں دے مجسمے بنا بنا کے رکھے انہاں نو توڑ کے باہر سٹ دے گئے حتیٰ کہ بیت اللہ نو صاف کیتا گیا صحابی بیان کردے سونے نبی بیت اللہ دے چوں کونیاں وچ گئے نے ادھر کونے وچ کھلو کے تے اونچی آواز نہ لگیا اللہ اکبر اگلے کونے چ گئے پھر آندے نے اللہ اکبر پھر اگلے کونے چ گئے تے اللہ اکبر چوتھے کونے چائے تے اللہ اکبر اللہ دیاں آوازاں بلند کر دے رہے اور جنہ نبیاں دے مجسمے بنا کے نبیاں نو پکاریا نبیاں دی پوجا کر دے رہے نبیاں نو مشکل کشا حاجت روا کے دے رہے اللہ دا سونا نبی انہاں نو بد دعاواں دے رہا ہے فرمایا قاتلہم اللہ اللہ انہاں نو برباد کر دے انہاں نے نبیاں دے مشن دے خلاف کیتا نبی ساری زندگی لوگاں نو اللہ دی طرف بلاندے رہے اج بھی مسجد نبوی میرے محبوب پیغمبر دا مشن جاری ہے کوئی بت شت نہیں کوئی تصویر نہیں کسے نبی ولی دی اپنے اللہ نو یاد کرو اللہ اس کائنات اندر سب دا مشکل کشا حاجت روا نفع نقصان دا مالک ہے اللہ کتاب و سنت سمجھ کے عمل دی توفیق نصیب فرمائے وآخر دعوانا الحمدللہ رب